امتحان لین لگا چاچے آنداؤ آل محمد دا کون منن والا ذرا سنیا جے امتحان نال اس بندے تے رحم کھا کے انہوں گاگ لاڑ کر دیتا ہو برا مرے نو 20 سال ہو گئے نے کوئی چاچا مجمع چوٹ کے میں نو دسے میں اپنے پرا دی تھی نو 40 عیداں دے کے آیا یعنی 20 سال ہو گئے پرا فوت ہوئے نو تے 40 عیداں دے کے آیا تے نال کہتی ہے ہاں میرا موبائل نمبر ہی میں نو انجی فون کری بیٹھ جو آپ سب نیچے بیٹھ جو عرض کرنا چاہ رہا میں نو انجی فون کری جنہیں جناب اعلیٰ اپنے بابے نو فون کری دائے میں پیو پن کے وکھا دیوانگا آج کنے چاچے بیٹھے جے اور لوگو سنو تیان علی علی سارا جگ کر دائے اپنے اپنے رنگ ویچے کر دائے مگر جو علی دے بچے کر دے کوئی کر دائے اپنا اپنا کردار دیکھئے نا کوئی اٹھے چاچا تے دسے میں 40 عیدہ اپنی پتیجی نو دے کے آیا 40 عیدہ اپنے پتیجے نو دے کے آیا میں غریب یتیم نو دے کے آیا سنو ویرو میں بیکھیا سسا میں نے مار دیا ایڈی ساؤن دی تیرے چاچے تائے نہ مل دے اس میں تلوار دے پھٹ مل جاندے نے گولی دے پھٹ مل جاندے نے تیر دے پھٹ مل جاندے نے ہر زبان دیاں بولیاں بندیاں نو مرن تے مجبور کر دیں دیاں آندیاں نے سنو تیان لوکاں دیاں جد اجڑن تیاں مر جاندیاں نے پیکے لوکاں دیاں جد اجڑن تیاں مر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سور رہنا پیکے آج کنے کردار دے مالک نہیں کوئی پھفیاں نہ پیار نہ کرے کوئی پہنا نہ پیار نہ کرے میں دیکھے جے انہاں للہ وائنہ راجعون میں نقشہ سمجھاواں مسلمانوں عرض کرنا چاہ رہا میں خاندان رسول نو ماننے والوں ایک حدیث پاک ایک واقعہ دے وچوں کنیاں گلاں بیان کرنا پیاویں تاکہ لوکاں دے کار سور جن کراں دے کار سور جن ٹبراں دے ٹھبر سور جاون اے گلیاں محلے وچ تقریر پیا کرنا ویں کراں دے وچ انقلاب آ جائے ہر طرف آل محمد دا ویراو پرچم محرار لہرا جائے ہر طرف بہار آ جائے پلیز توجہ میرے ول عرض کردا ہر طرف بہار آ جائے کملی والے دن اوپر سٹیج تے گلاں کرو گے لوگ ویکھن گے عرض کردا لفظ بڑا قیمتی ہے کنے بیٹھے جے کھڑے جے گل بڑی ایمان والی ہے کہ کنے کراں چاج کردار ویکھ لو نا انا للہ و انا الیہ راجعون آپ مرنا تے سب نے آنا پیر باو نے لکھیا مرن تو پہلا مر گئے باہوں جنہ حق دے رمض پچھاتے میاں محمد پر فرماندے نے کپڑا پٹے ترو پا لگدا او دل پھٹے کس سینہ او سجنا باج محمد بخشا کی مرنا کی جینا میلا میلیاں دا یارا بیلیاں دا نبی پیر ولی امام زادے سانگ چھٹ گئے نے یارا بیلیاں دا میلا میلیاں دا یارا بیلیاں دا نبی پیر ولی امام زادے سانگ چھٹ گئے نے یارا بیلیاں دا ایک دن اساوی مدنی ٹر جانا کنڈا مار کے اینا حویلیاں دا انا للہ و انا الیہ راجعون عرض کردہ پیال محمد تو صبر دا چوانا جنہ کربلا چ 10 محرم دا دینی جدی 10 محرم دی رات وے کیا کر مسلمانوں عرض کرنا چاہ رہا میں ابن زیاد دنیا دا کتا دی شمر دنیا دا کتا دی نبی دی آل حق تے دی حسین حق تے دی ابن زیاد حق تے نہیں دی حسین دا پرچم آج بھی بلاندے ذرا لفظ سنیا جے مسلمانوں حضرت نواز رسول نو ماننے والوں جدو 10 محرم دی رات ہے میں ایک جملہ نوٹ کراواں گا واہ سیدو تاڑے تو قربان جاواں اپنے بچیاں دیاں لاشاں سیدہ زینب نے سیر تے کر دیتیاں نے ویر تے بچڑے دی لاش گل نہ لائی پھپھیاں تے رحم کھایا کر آل محمد تو ایک نقطہ بیان کرتا پیاویں انما یرید اللہ لیذہبا عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ایک
کون والے بیت جنہاں نو نبی کریم نے اپنی چادر دے نیچے لے کے آئے مولا میں انہاں نال پیار کر دے تو انہاں نال پیار کری جڑے انہاں نال پیار کر دے نہیں انہاں نال پیار کری اور کنہاں دا شان بیان کرنا آویں اساں حضور نو ویکھیا نہیں تے جان دین لئی تیار ہو تساں ویکھیا نہیں جان دین نو تیار ہو چلیا تو کردار من نہیں تو تے اپنی بیگم نو جناب اعلی گھر ویا کے لے آویں اگلی پہلی رات ہی آندی ہے جانو مجھ سے کام نہیں ہوتا سویرے اٹھ کے ماما نو آنا ماما میری بیگم سے کام نہیں ہوتا تو تے ماں دا ہاتھ بٹا نہیں نہ سکدا اگلی پہلی جانو مجھ سے کام نہیں ہوتا یہی ہے ڈونٹ وری یہ بھی سویرے اٹھ کے ماما میری بیگم سے کام نہیں ہوتا بندہ پوچھے تو بیمہ کرا کے شیشے چلاؤنی ہے بھی تو انہوں کا کام کر 20 سال میری ماں نے پکایا ہے ہون میں کما کے لے آواں گا تو پکا کے کھوائیں آج کتنے بیٹھے ہیں نوجوان کتنے کھڑے ہیں ان سے پوچھے ہاں کوئی بات نہیں میں بازار سے لے آتا ہوں پھر میدے دے مریض ہو جاندے ہیں اوے گھر پکا کے کھایا کرو اوے بولو انج کھاؤ گے کہ نہیں اوے لال شرٹ ادھر دھیان کر اوے چاند ادھر دھیان بیٹھ جو نیچے بیٹھو او سونڈل نو ویکھن دو نیچے بیٹھو اتنے کھوتا کٹنگ نہیں سنبھالی جاندی سارے وہ نائی کڈا امترا جنے تیرے وال کٹے ہائے ہائے کو حال اللہ پھر ماما دی میرے پت نو ہوش نہیں آندی ہوش کٹا ہے کم سارے امترے اللہ ہدایت نصیب فرمائے کیوں جی بیگم اگر کام نہیں کر سکتی تے ماں نے پتر نو ویایا کیا انہیں تے بڑھے وارے ویایا سی کہ میں ہن بڑھاپے چ ہو گئی ہیں تے بچے جوان ہو کے میرے ناب جی لاٹھی بن کے وکھاؤ گے سہارا بن کے پٹر بیٹھ جاؤ گل سنو بیٹھ جاؤ تینوں کی چمونے لڑے نے ہونا ہیں میں حیران کوئی ادھر شرارت کردا کوئی ادھر دھیان کریا کرو گل سنیا کرو کتنے بچے وعدہ کرتے ہیں کہ ہم اپنی بیگم کو بولیں گے کہ میری ماما کو تم نے پکا کر کھوانا ہے میری ماں بیٹھ کے کھائے گی چکو ہاتھ چکو ماشا منیب چوک چک جلدی ماشا چکو سارے چکو اب منیب نو میں کیا چکو بھی ادھروں بھی کو چکو ماشا وہ میرے چان تھوڑا کی نام سی بھائی فیصل سارے آندے بھائی توجہ بچے گل سنے بچے گل سنو جتنے بیٹھے جے لکھ لو میرے بچوں میں جملہ پڑھ لگا سدانا باغی بول بول بولے سدانا باغ بہارا سدانا ماپے حسن جوانی سدانا صحبت یارا وارپا تیری کرم نوازی کیا باپ نو جگرے دیتے گھڑی منگیا کوئی داری نہ دے اللہ جاندہ میرا چن کبیر گل سنتے آنا نبی گھڑی منگیا کوئی او سنو بچو تسا ماپیاں نو کڈے کوڈیاں کر دیتا ہے گھڑی منگیا کوئی داری نہ دے انہیں مرلے نہ لا دیتے لکھ منگیا کوئی دارا نہ دے انہیں بینکی نہ لا دیتے ایک مہینہ کرایا نہ دئیے لوکاں برتن باہر نے سٹے واہ بابل تیری شان تو صدقے تو لینٹر پانے دیتے اللہ نے دیتے میں سی پالے میں سارے لاڈ لڑائے جس شہد پوتے ہاتھ سی رکھ دا میں سارے چالا دیتے بڑھا ہویا جس دم بابل پترا منجا پوے تے ڈایا کھنڈ کر کے جد پتر لنگیا کلیجا پھٹن نو آیا جا پترا سخی چاوسے اسا لکھیا جولی پایا جو سوچیا سی تاڑے بارے تسا مول نہیں پایا آج میں ویکھے نوجوان پچھے ماں دی پتر میں تیرے رشتے دی ہاں کر دیتی باپ بندہ میں پتر تیرے رشتے دی ہاں کر دیتی ایک ہی آندے نے اگوں ڈونٹ ٹچ می لائف if you don't mind پاپا تم کون ہوتے میری زندگی کا فیصلہ کرنے والے ہاں میں نے فیس بک پہ جیون ساتھی تلاش کر لیا اوے بچیا میرا چاند میرا مکھن
تو ماں باپ نو جدن گل کہنا نا ادن کلیجے سڑ جاندے نے پتے پانی ہو جاندے کہ جنہ عمر لائی تیرے تے تو اج انہاں نو کہا تم کون ہوتے ہو. پر ایک گل یاد رکھی جڑی چٹی چمڑی ویکھ کے تو ماں باپ نو کہنا تم کون ہوتے وہ تیرا حسن ویکھ کے تینوں اپنا بنایا ہی. لکھ لا آل محمد دی شان وہ بھی سنا دینا جو جو کہو میں اج انشاءاللہ تہاڈے کول ہی دھند پئی ہے میں جانا کی لینے توجہ میرے وال میرا یارا میرا اللہ زندہ باد. توجہ بھائی توجہ ہے چان میرا مکھن. توجہ جتنے بیٹھے بھائی میں نعرہ مارا گا تسی گل تے موئی کرن دو نا. توجہ نا گل سنن والی ہے بڑی وڈی گل ہے این ایمان والی گل ہے پلے بنو. اللہ جاندا ہے ماں پیو نو آندے تم کون ہوتے ہیں. آ میں تینوں دساں چلیا جڑا تینوں سونا ویکھ کے تے ماں پیو چھڑ سکدی نا کل تیرے کوئی عزیز نو سونا ویکھے کہ تینوں چھڑ سکدی. حسن معیار نہ بناؤ. میاں محمد بھائی پرواندے نے سونی صورت دا عاشق ہونا تے ایک دی وڈیائی اس سونے دا عاشق ہو جا وہ جس شکل بنائی. یار گل سنو میرا چند مولوی ادھر میرا چند میری ماں لو یو لو یو لو تو نعرے دا سٹیٹس لائی ہونا ہے. ہاں میں سٹیٹس لا رہا سٹیٹس جتنے بیٹھے بیٹھا بیٹھ جاؤ پترو نہ تنگ کرو سارے بیٹھ جاؤ نیچے پہلا پیپا چربی دا دے سارے تنگ کرے گا. ہاں بیٹھ جاؤ بس کوئی نہیں مولوی صاحب آگے کو آتے جڑے نہیں خدا دا نام 2 منٹ دے دے یار. عجیب بندہ کھڑے جلسہ خراب کرنا ہے. عرض کرنا چاہ رہا میں گل سننے والی ہے پتر ہن خدا واسطے مینوں نہ صرف رہن دے گفتگو سنن دے. عرض کرتا اینے بیٹھے جے کملی والے دے نوکر جے پترو اے سونی صورت دے اندر ہن تے اللہ معاف کرے گلاں کر دے. میاں محمد بخش نے بڑی سونی گل لکھی ہے کہنے لکھاں بیر بیری نو لگ دے چڑھ جاندے کچے چڑے پکن لال محمد تے اوہی کھاندے وٹے. میاں صاحب پرواندے نے میٹھا میوہ بیری دے تے مڑ وی وٹے کھاوے. منن والا مڑ بیری بنی جاوے. جڑے میٹھے بیر ہوندے نے وٹے اوہی کھاندے نے. مل کے ریا کرو. رحمت عالم دا کلمہ پڑھیا ہے جو مرضی کو گالاں کڈے جو مرضی کرے تسی جواب نہیں دینا. کیوں ترجمہ توجہ بھائی. ساری دنیا ویکھدی پئی اے چند شہر مدینے چڑھیا ساری دنیا ویکھدی پئی اے ویلا نواں جمعہ کری ہوندا چھڑ دے نو میرا چا. ساڈے پنجابیاں دے ہاتھ نہیں نہ کھلوندے بہن گے تاگے کھچی جان گے بس چ بہن گے سیٹاں پاڑی جان گے لیٹرین چ بہن گے نمبر لکھی جان گے. ہن ایتھے بیٹھا نواں جو محل کڈن دیا ہے ہور کوئی نہیں تے ناسا جوجو کڈی جان وہ حال اوے گل سونے بچے دھیان کرو گفتگو سنو. ہاتھ اللہ جاندا انہاں دے نواں جو محل کڈی ہوندا بھی محفل حضور دی تو نال بیٹھ جا گفتگو سن. دھیان رکھیا کرو میں ایڈی وڈی گل کرن دیا سا کہ حضور دے منن والے بولو گرم ہو سکدے اگر اسی رحمت عالم منیا ہوندا نا دلوں کدی کسی تے پرچہ نہ کرائیے کدی کسی تے لڑائی نہ کریے. بیٹا توجہ ہے بچے ادھر دھیان کرو بچے. ساری عمر کراں ختم ہونیاں نہیں ستا سونے محمد دی شان دیاں وتوہا مکھڑا واللیل زلفاں بولا وتوہا مکھڑا واللیل زلفاں دسن سورتاں پاک قرآن دیاں. لوکی پتھر مارن او دوا دے لوکی پتھر مارن او دوا دے. بھئی اگے نہ آنا یار ایتھے بیٹھی رہو سارے مجمع نو خراب کرن دے تسی دی اثرات
بیٹھ جو تو لنگن والا کوئی راہ ہے گا پلا اینو لنگی آندے جے میرا چاند تو جو لوکی پتھر مارن پڑھو لوکی پتھر مارن او دعا دے وے کہنا ہے لوکی پتھر مارن او دعا دے وے پڑھو لوکی پتھر مارن او سار اے جے حضور دی غلامی لوکی پتھر مارن او دعا دے وے اے تے شانان مدنی سرکار دیاں اوے مرید کے والے ہو سارے پڑھو کلمہ تانگا رکھو مدینے نو جان دیاں سارے جگ تو حلیمہ غریبنی سی کمنی والے نو چک کے امیر ہو گئی اج مشرف دی دائی نو کوئی نہیں جانداؤ زرداری دی دائی نو کوئی نہیں جانداؤ خان صاحب دی دائی نو کوئی نہیں جانداؤ حضرت صاحب پلیز میرا چاند تو کوئی نہیں اے موبائل ساڑی مجبوری کسی ٹائم بھی میسج آ سکتا ہے پلیز آئی ایم پیٹ نہ کرو موبائلان چھڑ دو اللہ جاندہ ہے جدو نہ میں ویکھن دیا کوئی تر ٹچ لگا ہے میں تیان ویکھ لو جدو میں ادھر کرنا ہے نا یہ شروع ہو جاندے نہ کرو انہوں نے کہو محفل ہو رہی ہے پھر تاڑے جو گئی ہیں حضور دی گل سنو ایتھے بیٹھ کے کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کہ اللہ کرم تیرے ہے محمد کی غلامی دین حق کی شرط اول ہے اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا حضور دے نوکر بن جو چھڑیا کرو ساری دنیا نو اے دنیا نے کسی نے وفا نہیں کیتی حضور دے ہو جاؤ رب آندا ہے میرے تک پہنچنا ہی میرے یار دی نقل ماری کبھی بھی ہوئے تے نہیں ویکھاں گا نقل میرے یار دی ماری سنت میرے یار دی منی مصطفیٰ کو ڈائریکشن لوی ذرا جملہ سننے والا بڑا قیمتی ذرا مل کے پڑھنا ہے ساری دنیا ویکھ دی پئی ہے چند شہر مدینے تسا لفظ مدینہ سارے نے کہنا ہے ساری دنیا ویکھ دی پئی ہے چند شہر مدینے ایک چند چاڑیا حکومت نے غریب ویکھن دین تے ایک چند میں چڑھن دیا ہے سویرے مرید کا ویکھے گا کہ کملی والے دا کو نوکر آیا سی اللہ دی قسم اٹھانا ہے جے رل کے نعت پڑھ لو بیٹا بیٹھ جو نیچے بیٹھ نکر جو سارے بیٹھ کے گل سنو تے آنا یار وہ تے 3 گھنٹے کمبل اچھے حضور دی گل نہیں سن سکتے سچی گل کر رہے ہیں میں کیوں جی ہیں جی ساری دنیا ویکھ دی پئی ہے چند شہر مدی پترو سارے تاڑی گلی چ آواز نہیں آندی حضور دی نوکری چ پڑھو ساری دنیا ویکھ دی پئی ہے چند شہر مدی نبی جڑا نہ بولے انہوں حکومت دی طرفوں منگیائی دی مار بچے ساری دنیا ویکھ دی پئی ہے چند شہر مدینے ہاتھ کھڑے کر کے ساری دنیا ویکھ دی پئی ہے چند شہر مدینے اچھی پڑھو ساری دنیا ویکھ دی پئی ہے چند شہر مدینے نبی ایس گلی والے دا مقابلہ ادھر نال اوے پترو تاڑی جوانی کدے واسطے پڑھو اچھی میں نے پتہ لگے حضور دے نوکرو 20 سال تاڑی عمر اللہ مٹیار جے موبائل کساتے جے ٹچ کسا دیتے جے اچھی پڑھو ساری دنیا ویکھ دی پئی ہے چند شہر مدی آن گوان ویکھڑے نہ پڑے بھائی مانے ساری دنیا ویکھ دی پئی ہے چند شہر مدی سن دوزخ ساڑ نہیں سکتی اسکل من بیدہ جنہ پڑھے اچھی پڑھا اسکل من بیدہ بن کملی والے دا یار میاں گل پاکل میں دا ہار میاں ہنو دم دم نال پکار میاں ہنو دم دم نال پکار میاں اے نام نبی نال جڑیا ساری دنیا ویکھ دی پئی ہے چند شہر مدینے چڑھیا ساری دنیا ویکھ دی پئی ہے چند شہر مدینے
اچھی پڑھنا حضور دی نات تے سنیا جے اے شیر سب نے اچھی بولنا ہے تاکہ فراز تے لوگاں نو پتہ لگے کہ مرید کا عقیدہ ہے ساڈا مرشد سونا عربی ہے ساڈا مرشد سونا عربی ہے لفظ عربی اچھی ساڈا مرشد سونا عربی ہے جنہ ماں دا دودھ پیتا ٹیلا ڈبے والے آئی ہے میری ساری ممی ڈیڈی آئی ہے میری ساری ماں دے دودھ والے ساڈا مرشد سونا عربی ہے ساڈا مرشد سونا عربی ہے اے ویکھو آواز آندی ہے کہ نہیں سبحان اللہ تسی مرے پے جے تے اچھی بولو ہاں ڈبے دا چپ کری میرا چان نہ کر تیرا غصہ کرن گے مینوں لگا رہن دے ساڈا مرشد سونا عربی ہے ساڈا مرشد سونا عربی ہے دیکھو آواز آندی ہے نا محمد عربی دے غلاماں دی اچھی پڑھو ساڈا مرشد سونا عربی ہے ایہو جہ محفل ویکھی ہے ساڈا مرشد سونا عربی ہے آئی سلوٹ یو آئی لائک یو آئی مس یو مرید کے والا ساڈا مرشد سونا عربی ہے ساڈا مرشد سونا عربی ہے میں لاہور جا کے کہاں گا لوکیاں دے لاہور لاہور میں کہاں گا مرید کا ہی ہے ساڈا مرشد سونا عربی ہے او دے جہاں نہ کوئی دردی ہے ساری دنیا مرشد پھڑ دی ہے اسا مرشد چن کے پھڑیا ساری دنیا ویکھ دی پئی ہے چند شہر مدینے ساری دنیا ویکھ دی پئی ہے چند شہر مدینے اے جڑا میں شعر پڑھن لگا ہے 1 کروڑ انعام دواں گا لفظ جاوی نہ میرا چاند ٹھنڈ پینگی ٹھنڈ پینگی اللہ جاندا ہے اے قسم چہرے اللہ جاندا چمکن ہے اگر ہوئے ذکر کملی والے دا تو لوکاں چ کرنٹ نہ آوے ہاں بلال کولیاں تے بولتا ہے خبیب سولی چڑھ کے بولتا ہے غازی علم و دین تختہ دار تے بولتا ہے اور حضور دی نوکری چ بولتے